پر ادھ کو حضرت عمر فاروق مسئلہ پوچھنا دے نے میں سوال چھڑ چلے میں نے جواب دیا جے وہ یار چیچا وطنی دیو لوگو میں نے سچی دسو جڑا محمد دے لعاب والی کھجور دی گٹھلی چوس لوے وہ تے امت دا وڈا یالے بنے تے جڑا محمد دی 8 سال زبان چوسے چوسے لوے اس حسین دی عظمت نو کون بیان کرے میرا دل کردہ میں گل سنائی دے تے تسی نا دل وچ بولو سبحان اللہ نہیں ہاتھ بھی نہیں چکنا تے نہ اچھا بولنا مت کدھر نظر ہی نہ لگ جاوے میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو میں آج ایک تقریر ہور جا کے کرنی ہے یار میں نے تھوڑا جا گزارا کرا دیو میرے سبحان اللہ کہہ کے ایک دن حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے تشریف فرما ایک بندہ کے کہنے لگا حضور میرے بیٹیاں تے ہیں نے دولت بھی بڑی ہے تے پتر کوئی نہیں تے کوئی وظیفہ دسو پتہ لگا کہ پیران کو اسی وظیفے آج تے نہیں لین ہوندے اسی بڑے پرانے ہوندے ہاں امام حسن دی بارگاہ چاہے کہنے لگا میرا پتر نہیں تے حضور وظیفہ دسو سنو بے اولاداں واسطے مولا علی دے پتر دا وظیفہ پیران دے پیر دا وظیفہ سن جو اولاد بے اولاد لوگاں واسطے جدے گھر اولاد دے پتر نہ ہومن او دے واسطے سیدہ زہرا دے لال دا تے نبی دے دوترے دا وظیفہ سنو انہیں عرض کی تھی میریاں بیٹیاں نے دولت بڑی حضور پر پتر نہیں امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر کی پڑھیا کر استغفر اللہ صوفیاء نے فرمایا بے اولاد لوگ 1100 مرتبہ روز استغفر اللہ پڑھیا کر 313 مرتبہ رب حبلی من الصالحین دعا عشاء تو بعد اس تصور نہ پڑھن کہ گود وچ بیٹا کھیل رہا ہے تے اے منت مان لین یا اللہ پتر دیویں گا تے نام محمد رکھاں گے تے تیرے محمد دا میلاد مناواں گے رب ضرور پتر عطا فرما دے گا یہ وظیفہ میرے والو تحفہ رکھ دو امام حسن نے فرمایا کہ استغفر اللہ پڑھیا کر وہ بندہ گیا کہ ہو آ گیا انہیں عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی کو وظیفہ فرمایا استغفر اللہ پڑھیا کر ہو گیا کو ہو آ گیا انہیں عرض کی تھی حضور میرے گھر چ بیماری نہیں جا رہی کو وظیفہ عنایت فرماؤ امام حسن نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر ہو گیا کو ہو آ گیا انہیں آکھیا میری کمائی چ برکت نہیں فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر ہو گیا کو ہو آ گیا انہیں عرض کی تھی حضور کسانہ تے میری فصل نہیں ہوندی آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر یہ 5 بندے گئے امام حسن دا مرید کول بیٹھا سی انہیں عرض کی تھی لاجپال بیماریاں 5 تے دوائی ایک کوئی بیماریاں 5 تے دوائی ایک کوئی امام حسن نے فرمایا میں دوائی کولوں نہیں دیتی میں رب دے قرآن ہی چون دیتی ہے انہیں عرض کی تھی حضور قرآن ہی چی دوائی کتھے لکھی آپ نے پھر قرآن پڑھیا میں بھی پڑھا جا کو سبحان اللہ یار مدینے تک آواز پہنچاؤ انج بولو سبحان اللہ جیڑا بندہ ہاتھ نہیں نہ چکتا نال دا بندہ انہوں تھوڑا جا سہارا کراؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ آپ نے فرمایا اللہ کے اندر استغفروا ربکم انہو کان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا فرما اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا اے علاج دسے آئے وہ کہن لگا لاجپالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چو دے دے ہو فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں او دی زبان چوس دا رہا جدے اتے قرآن نازل ہندہ رہا میں زبان او دی چوسی ہے جدے اتے قرآن نازل ہو رہا تسی ہولا بولو سبحان اللہ امام حسن رضی اللہ تعالیٰ نے سفید رنگ دا سوٹ نواں پہنیا عید والے دن نیا سوٹ
آپ بیٹھے تھے، آپ دی لونڈی نوکرانی نا سالن دا کٹورا لے کے آپ دی بارگاہ جا رہی، اچانک لونڈی نے ٹھوکر لگی تے سالن دا کٹورا امام حسن دے کپڑے تے ڈل گیا۔ آپ نے بڑے غصے تے جلال نہ لونڈی والے ویکھیا۔ مولا علی فرماتے نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود این نبی ورگا سی، کہ ناف تو لے کے پیروں دے ناخناں تک حسین دا وجود نبی ورگا سی، کہ جڑا نبی ورگا سی دا غصہ بھی نبی ورگا ہی ہوگا۔ امام حسن جلال نوکرانی تے لونڈی وال ویکھیا نا تے جلال تے غصہ ہوئے محمد دے پتر دا، پتر محمد آوے تے غصے تے جلال نال ویکھیو کیسا ہوئے گا۔ لونڈی نا اس طرح کمب رہی تے امام حسن دے سامنے نگاہاں جھکائیاں تے قرآن پڑھن لگ پئی۔ میں بھی پڑھا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، ثنا خوان رسول۔ ہن تسی میرے وال توجہ فرما، میں قرآن پڑھا بھائی۔ نوکرانی بول کے کہنے لگی اللہ کا والکاظمین الغیظ۔ نوکرانی بول کے کہنے لگی جی ایمان والوں دی نشانی یہ وے کہ وہ غصہ پی جاندے نے۔ امام حسن نو غصہ تے بڑا سی، پر جو نے قرآن پڑھیا نا تے آپ فرمان لگے چل جا میں غصہ پی گیا۔ نوکرانی نے قرآن دی اسے آیت دے اگلے الفاظ پڑھے۔ نوکرانی کہنے لگی والغافین عن الناس۔ کہنے لگی ایمان والیاں دی نشانی ہے کہ وہ لوگوں نو معاف کر دیتے ہیں۔ امام حسن نے فرمایا چل جا میں غصہ بھی پی گیا تے معاف بھی کیتا۔ نوکرانی نے اس آیت دے اگلے الفاظ پڑھے۔ کہنے لگی واللہ یحب المحسنین۔ کہنے لگی اللہ فرماتا ہے کہ اللہ احسان کرنے والے نال پیار کر دائے۔ امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، آپ نے فرمایا جا میں تینوں معاف بھی کیتا تے احسان کیتا میں تینوں آزاد کیتا۔ تیجا بدنی والے ہو او جنہ دے نوکرانوں اینا قرآن آندا ہے، جنہ دے بیڑے نازل ہویا انہاں نوں کنا کو قرآن آندا ہے، انہاں نوں کنا کو قرآن آندا ہوئے گا جنہ دے بیڑے قرآن نازل ہوندا رہا ہے۔ امام حسن رضی اللہ تعالی عنہ بھئی توجہ میرے بعد رکھو، میں بس زیادہ دیر سے مخراشی نہیں کرنی۔ میرے ملک تے میری ملت دا سرمایہ عظیم ثنا خوان رسول اور شاعر اہل بیت رسول معزز و محترم جناب احمد علی حاکم صاحب تشریف لکے آئی۔ نبی پاک دے نطق دا صدقہ اور حضور دے لحن دا صدقہ لیندے ان دے لحن اور نطق دے اندر مزید برکات عطا فرمائے۔ اللہ کرے زور قلم اور زیادہ۔ ان میں واپس لے چلنا بھائی۔ اللہ نے میرے نبی نے پتر عطا فرمایا تو حضور نے بیٹے دا نام رکھیا ابراہیم۔ حضرت ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ مخدومہ امت بطن اطہر جو مدینہ طیبہ تو ایک میل دور مقام سے حضرت ماریہ قبطیہ دا میرا پتر آیا نا دنیا تے حضور ایک میل سفر کر کے روز پتر نو ویکھن جانا۔ اچھا وہ کنا کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی دا پتر ہوئے گا۔ ایک باری ہاتھ چوکے تے حاکم صاحب نو دسو بلا تسی کیویں سبحان اللہ کہہ رہے سو؟ اسٹیج والے پھر بولے جو ذرا سبحان اللہ۔ اللہ دے نبی حضرت یوسف کتنے حسین سن کہ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف وچ فرماتے ہیں کہ حضرت یوسف مصر دی گلی چ جا رہے تے مائی وڈیری موڈے تے ہاتھ رکھ کے کہندی یوسف تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ کسی نے بنایا ہے؟ آپ فرماتے ہیں اماں تو یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے تے لکھاں یوسف بھول جاؤں۔ مفسرین فرماتے ہیں حضرت یوسف نو حسن اپنی دادی کو ملیا سی، عطاء رب دی، مگر ایک خاندانی سی۔ کائنات دی جڑی سب تو خوبصورت عورت ہو حضرت اما حوا دے بعد جڑی کائنات دی سب تو خوبصورت ترین عورت ہو حضرت سارا تے حضرت سارا دے پوتے دا نام یوسف۔ مینوں سچی دسو سارا دا پوترا ایڈا سونا، محمد دا پتر کنا کو سونا ہوئے گا؟ میرا پتر ہی میرے نبی دا کنا کو سونا ہوئے گا؟ حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ لکھ دے سرور کائنات اپنے بیٹے نو ویکھن گئے تے میرے نبی نے اپنے پائیں زانوں تے حضرت ابراہیم نو بٹھایا۔
امام حسین بھی کھیل دے آگے میرے کریم نے نا امام حسین نو پکڑ کے اپنے دائیں زانوں تے بٹھا لیا. ایک باری سرکار پتر دا منہ چوم دے تے ایک باری دوتر دا منہ چوم دے. اچانک دیکھیا دروازے چ جبریل کھڑے. میرے کریم نے فرمایا جبریل کدھر آئے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ. اللہ پوچھ دے سونے پتر پیارے کہ دوترا پیارے؟ حضور دونوں بل بے کے فرمایا جبریل میں نو دونوں ہی بڑے پیارے نے. عرض کی تھی یا رسول اللہ. پھر اللہ فرما رہے سونے جڑے تینوں پیارے ہو سانوں بھی پیارے نے. انج نہ کریے کملی والیا ایک تسی رکھ لو ایک سانوں دے دیو ایک واپس کر دیو. اے اتھرواں دی کتار میرے نبی دیاں اکھاں وچ جویں تسبیح ٹوٹ جاوے نا تے تسبیح دے دانے گردے نے انج آنسو نبی پاک دی اکھیاں رو کے میرے نبی نے خیال آیا ہن کیڑا دیواں. دوویں ویڑے دی رونق تے دوویں اکھاں دا نور نے. کالیں دے والی نے رو کے فرمایا جبریل میرا ہی لے جاؤ. جبریل میرا پتر ہی لے جا. میرا گیا میں رواں گا. حسین گیا میری زہرا روئے گی. فرمایا میرا پتر لے جاؤ میں آپ رو لواں گا. میرے کل زہرا روندی ویکھی نہیں جانی. دل دے بعد نبی دے پتر دا بھی سال ہویا. سرکار اپنے پتر دی لاش چک کے روندے رہے. کدے پتر دے لب تے رخسار چم دینے کدے پتر دا متھا چم دینے. میرے آقا رو کے فرما دینے یا ابراہیم وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ. فرمایا پتر ابراہیم تیرا باپ محمد اج بڑا دکھیا. میرے آقا پتر دی لاش چک کے روندے رہے. سرکار اپنے پتر دی قبر بنا کے آئے. میرے نبی نے دن بھی رونا رات بھی رونا. ایک دن امام حسین پچیاں چ کھیل دیا اپنے لانے کو چھپ کر کے گزر گئے. میرے کریم نے اپنے پتر دی یاد آئی. اج کدے پتر ہی ہوندا میرے سینے نال لگ جاؤ. بازو پہ لا کے فرمایا حسین آ جاؤ نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کی دائی. حسین نے آؤ کے نانے نو جب مارے آؤ. نانے دے لباؤں تے لب رکھے. عرض کی تھی نانا رونا تو تے ایک قربان کی دائے. ویلا یا لین دے میں سارے قربان کر دے. سنیا ویلا دے میں سارے قربان کر دے ماغا. پھر ویلا آیا نا کربلا. حضرت جی ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں. ابراہیم نے ایک ذبح کرنا سی تے پتر دے حسین وے کے اکھ تے پٹی بن لی. فرمایا ایڈا سونا پتر تڑپدا ویکھیا نہیں جانا. حسین تیرے حوصلے تو صدقے. ایک دیون لگیاں اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں. 71 لاشاں دا ڈھیر. اللہ نہ کرے گھر چ ایک میت ہوے رات نیند نہیں آندی. اوڑے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر تے ایک بھی بیگانہ نہیں. سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے بنے بھتیجیاں تے بھانجیاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں. لاشاں دا ڈھیر لگا کے نا آسمان وال ویکھ کے تقدیر دی اکھ چ اکھ پا کے پہ پوچھدے نے راضی یہ نہیں سمجھے تے میں آسان کر دے. 71 لاشاں چ کھلو کے نا تے آسمان وال منہ کر کے تے پہ پوچھدے نے راضی کہ ہور دے. تو آواز ہے تو راضی ہے. اکھے تیری عزت جلال دی قسم راضی ہے. اکبر قاسم عباس اون محمد اصغر وہب حبیب ہور سارے دیکھے راضی ہیں. تو آواز ہے ارجعی الی ربک راضیۃ مرضیہ. فرمایا حسین تو تے ساڈے تو مر چنے اسی تیرے تے راضی ہاں پر جڑا قیامت تک تیرے تے مر جائے اسی او دے تے بھی راضی ہاں. ارجعی الی ربک راضیۃ مرضیہ. دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے. لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکھدا ہی لے لے آئے. اکھیا جس قیمت نانے دا دین بچ دا موت قیمت دے کے بچاواں گا. 6 مہینے دا گلاب دے پھول نالو نازک پتر او سید 15 صدیاں بعد ایڈے سونے. مینوں قسم جو محمد دے پتراں دی کسے دا پتر ایڈا لڑلا نہیں جڑا حسین دا پتر لڑلا سی.
6 مہینے تے پتر دے حلقے چ تیر پورا زور لگا کے حسین نے تیر کھینچیا، خون دا فوارہ نکلیا نا۔ علی اصغر نے آخری باری اکھا ٹمٹما کے بابا نے زبان حال چکے پوچھا ابو جی آپ پانی پلانا سی؟ میرے امام پتر دی لاش لے کے خیمے چائے نا تے سکینہ دوڑ کے پھڑ کے تے خیمے چ کدے ادھر جاوے تو کدے ادھر۔ زینب پوچھ دیا سکینہ کی فکر نہیں؟ فرما دیا ہے 3 دن ہو گئے سن پیاس نہ روندا سی، پانی پی کے آ کے ویکھو نا پپو چپ کر کے سو گیا، لوری دے نہیں اٹھ کے روے نا۔ میرے امام نے اصغر نو سکینہ کو پکڑ کے نا تے جمعہ تے فرمان لگے پترا میں سویر دے کسے دی قبر نہیں بنائی، سارے دے ٹکڑے تے بوٹیاں ہو گئی جاں، اصغر جاندیاں تیری قبر نہ بنا جاواں۔ اولاداں والیو سویرے پتراں دے منہ چم کے کم تے جاندے ہو تے شام نو آ کے بھی چم دیو۔ کربلا دی تپ دی ریت تے میرے امام نے نکھے جے اصغر نو رکھ کے نا تے ایک نکھی جی قبر تپ دی ریت چ بنائی، قبر بنا کے تے ویکھے جا رہے ایڈی تپتی ریت چ پتر رکھن نو جی نہ کرے۔ قبر وال ویکھ کے فرمان لگی نہیں قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا، حسین اپنا کلیجہ رکھ کے چلے ہے۔ نکھے جی اصغر نو اٹھا کے قبر چ رکھیا، ایڈی گرم ریت ایڈے نازک چہرے تے پاواں نو دل نہ کرے۔ اپنے گھٹنے تے نیواں ہو کے نا تے اصغر دے کانے چ فرمان لگے بابے دی جانے دکھ مینوں سارے دا بڑا ہی، پر تیرا سب تو زیادہ دکھی سارے کچھ نہ کچھ کہہ کے گئے تو تے بابا بھی نہیں آکھیا۔ تے فرمان لگے اصغر پترا قبر وچ کلیاں ڈر کے روویں نہ، میں تیرا بابا تیرے پیچھے پیچھے پیا جانا۔ قبر دے اُتے اس طرح جد ریت گرم پائی نا پتر دے چہرے تے ہوراں دیاں چیخیں نکل گئیاں۔ نکی جی قبر بنا کے اٹھن لگے تے اٹھے نہ جاوے، اس طرح میرے امام نے کمر تے ہاتھ رکھیا تے زور لگا کے اٹھے تے اپنی جھولی جھاڑی اصغر دی قبر اٹھے۔ الفاظ زین العابدین دے تے تخیل حسین دا حواول وے کے فرمان لگے حوائے ان الطیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم۔ فرمایا ہوائے جے تیرا مدینہ جو گزر ہوئے نا تے نانے نو آکھی سونیا وعدے پورے ہو گئے تو تے مدینہ چ ایک پتر حسین تو قربان کیتا سی نا، کربلا چ حسین نے تیرے تو سارے قربان کر دیتے، سارے قربان کر دیتے۔ اصغر دی قبر بنا کے بڑے بوجھل قدموں نہ میرے حسین خیمے والے تے ویکھے تے خیمے دے بارے عجیب شکل دا انسان کھڑا، جلال چاہ کے فرمان لگے تینوں نہیں پتہ اندر محمد دیاں بیٹھیاں، کون ہے کی لانا ہے میرے خیمے دے قریب؟ انہیں عرض کی تھی حضور میں انسان نہیں، میں جنات دا سردارہ، میرا نام ظافر جن۔ سونے جنہ نے تیرے نانے کو لوگ قرآن سن کے کلمہ پڑھیا سی نا، میں انہیں جنہ دی اولاد چوہاں، جنہ دی وجہ تو اللہ نے سورۃ الجن نازل فرمائی۔ فرمایا ظافر کدھر آئے؟ عرض کردہ سونے تیرے پتر پیاسے مردے ویکھ کے جنات دیاں بھی چیخاں نکل گئی آنے، میں جنات دا نمائندہ بن کے آیا۔ اجازت دے میں تے سونے انی طاقت رب دیتی کہ میں او نہر فرات دے پانی نو جا کے اپنا کندھا لگاواں نا تے پانی تیرے خیمے وال مڑ جاوے تے تیری سکینہ تے پانی پی لوے۔ پھڑ کے سینے لگا کے فرمان لگے جدہ کلمہ پڑھ کے تو طاقت لیاں او دے موڈے تے میں کھیڑدا رہا۔ فرمایا تو کندھے دی گل کرنا نا؟ فرمایا میں حسین کو بے اختیارہ نہیں ہوں۔ فرمایا میں اپنے خیمے دے باہر کھلو کے پانی نو اس طرح انگلی دا اشارہ کرا نا تے پانی اپنی ہاتھاں توڑ کے میرے خیمے دے وچوں گزر کے جاوے۔ تے جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا طاقتاں انیاں تے پتر پیاسے ہی مروا لے تے جاندہ جاندہ نبی دی امت نو دس نہیں جاندہ کربلا کی کرنا ہے؟ آپ نے فرمایا میں کربلا کو مدینہ تو پانی پینا آیا، پانی پینا ہوتا تے مدینہ تھوڑا سی۔ انہیں عرض کی تھی حضور پھر جاندہ دس جو میں کربلا کی کرنا ہے؟ سینے لگا کے فرمان لگے جو کچھ ہندے ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، جو کچھ ہندے ہون دے، پرواہ نہیں اپنے آپ دی، میں روایا نہ روا گل رے رسول پاک دی۔ میں تے یار دی گل رکھنا ہے۔
جڑا غلاماں نو کربلا چ جنتاں پہ وڑدا ہے وہ کوئی بے اختیارہ بیٹھا ہے جڑے او دے نام تو پہ مردے انہاں نو جنت لے کے دے دے او حسین کو بے اختیارہ تے نہیں نہ کربلا ہوئے آپ نے فرمایا جو کچھ ہوندا ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندا ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ رواں گل رے رسول پاک دی وضاحت دے جمع میں رواں یا نہ رواں گل رے رسول پاک وہ گل پتہ کیڑی سی راہ وچ فرض تک شاعر نے بھی آکھیا سی حضور نہ جاؤ اگے موت ہے عبداللہ بن عباس نے بھی آکھیا سی نہ جاؤ موت ہے ابو سعید خدری رضی اللہ تعالی نے بھی آکھیا نہ جاؤ اگے موت ہے پر نہیں مانے راز نہیں کھول رہے سچا عشق حسین علی دا باہو سر دے وے راز نہ پنے ہو پر جدو ترلا کیتا نا حضرت عبداللہ بن جعفر نے آن تو محمد دے بابا نے عرض کی تھی سارے منع کیتا کیوں نہیں پہ مردے کیوں نہیں جا تسی مکے چ ٹھہر لے کسی نے لگا کے تے کانے چ فرمان لگے کسی نو دسی نہ مینوں نانا خواب چ ملے سن کہ آپ نے فرمایا سی کربلا آ جا ملاقات اوتھے ہوئے گی میں رواں یا نہ رواں گل رہے رسول پاک فرمایا راز تینوں دین لگا کہ مینوں نانے نے فرمایا کربلا اوتھے ملاقات ہونی ہے میں تے نانے نو ملن چلے ہاں نوجوانوں سارے نو وارو واری ٹوریا جب آئی نا اپنی واری میں اختصار نہ لرز کرا حاکم صاحب جدوں نے دستار رکھی نا نانے ورگی بلکہ انج کہاں نانے دی دستار رکھی تے جبہ پہنے حضرت علی بن حمزہ دا کمری چ پٹکا بندیا حضرت امام حسن دا تلوار پکڑی نا جدوں مولا علی دی ذوالفقار ایڈا سونا پہ حسین لگی انج لگے جو شب اسرا دا دولا معراج کرنے چلے آئے شکیل خان قادری صاحب جدو نانے ورگی دستار بن کے اما فاطمہ دے حجرے چو نکل دا سی نا ویکھن والے نہیں جو لگ دا سی جو مکہ دیاں پہاڑیاں چو آمینہ دا چان پہ چڑھ دا ہے میرے امام نے تیاری کر کے جب سارے نو ملے نا تو سیدہ زینب نے بیکھے نا نکے نکے اتھرو اکھیاں چاہیے دامن پکڑ کے فرمان لگے جے تو رونا سی تے میں پتر کیوں قربان کی دامن چم کے فرمان لگیاں تو تے پتر دین تو وارے تے میں تے پتر ویر تو وارے تیری تے نسل جاری رہنی تے میں تے ساری نسل ہی کربلا چھڑ چلی ہے قیامت تک تیرے سیدہ پتر میں نے پھپھو تے امی کہہ کے بلا تے انہوں دی مہربانی میں سارا کچھ تیرے تو وار کے ٹر چلی تو اجے بھی رونا ہی سی کیوں رویا میں تے تنو پتران تے بھی روندہ نہیں ویکھیا سونیا اپنی باری کیوں روئے ہیں پڑھ کے نا تے بہن سینے لگا کے فرمان لگے اینے نانے دی یاد آئی ہے نانے دی یاد آئی ہے فرمان دیا میں نو دس میں تیرے تو قربان ہو جاواں کدے عورتاں تے جہاد فرض ہوتا تے تیری بہن نانے دی قسم چک دی کہ میں تیرے تو پہلے قربان ہو جاؤں تھی میں نو دس رویا کیوں ہے آپ نے فرمایا خیال آیا جد میں راج نبی نو ہوئی جد میں راج نبی نو ہوئی جبریل برا کے لے آیا جد علی والے پر چلے نبی پاک نے آپ کڑا آج کوئی نہیں باگا پکڑن والا جگموار حسین دا آیا پھر خیمے بچوں نکلی زینب اس مرغا منہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑے امڑی دیا جایا سارے نے مل کے خیمے چو نکلن لگے تے سید رباب دی آواز آئی امی دی قسم اجے نہ جایا
مڑ کے آئے تو فرمایا کیوں بلایا؟ عرض کی تو انہوں جاندہ بیکھا تے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی، ان ہوش کرا جو سینے لگا کے فرمایا اٹھ سکینہ، جدی واری بابا بیکھ لپ، ساری زندگی بابا بابا کریں گی، بابا نظر ہی نہیں ہونے۔ سکینہ تے نہ اٹھی پر خیمے دے بار یزید تے شمر دی آواز، ظالم دی شمر دی آواز آئی، حسین باہر نکل جلدی کر باہر آ۔ سکینہ نو گوچ رکھے نا زینب دی تے فرما لگے میں چلیا، پوچھ لو پڑھے لکھے علماء کو جنہ تاریخ کربلا پڑھیے، میرے امام حسین نے خیمے جڑے آخری جملہ بولے سی نا، وہ آخری جملہ ہے میری سکینہ دا خیال رکھا گیا۔ اپنی دھیاں نہ پیار کرنے والے ہو، تسی محفل تے آئے ہو نا، سویرے کم تے جاندے ہو، جدو تیار ہو دیو تے بیٹیاں باپ تے قریب کھلو کے پوچھ دیا نے ابو جی کتنے چلے ہو، کدوں آؤ گے؟ تیاں جوان ہوتے پوچھ دیا نے ابو میں کیڑے کپڑے تیار کروں؟ پتہ نہیں جدو حسین تیار ہوندے ہوں گے سکینہ کیویں ویکھدی ہوے گی؟ انہوں تے پتہ سی جڑا ٹر جاندا ہوندا ہی کوئی نہیں۔ انہیں کیویں پوچھا ہوئے گا بابا جی کدوں آؤ گے؟ میرے امام سکینہ نو چھڑ کے روندے پہ نا جدو آ کے گھوڑے تے بیٹھ کے تے جدو آپ نے مہمیز لگائی نا تے گھوڑا نہ ٹوریا، دوسری مہمیز، تیسری ایڑی ماری۔ تاریخ کربلا دی کتاب پڑھے امام حسین دا گھوڑا اتنا وفادار سی کہ جدو آپ زخمی ہو کے گھوڑے تو زمین تے تشریف لیاؤں لگے سن نا تے گھوڑا زمین تے بیٹھ گیا سی، میرے سوار نو ڈگ دیا کدھر ساٹو نہ لگا۔ جدو گھوڑا ٹوریا نا تے آپ نے تے کھانے چ فرمایا کہ کدھر حقائق نہ سمجھا جی، انہوں کو بناوٹی کرنا سمجھا جی۔ تاریخ دیاں کتاباں چ واقعہ میں بڑیاں معتبر کتاباں چ پڑھیا کہ میرے امام نے کرنے چ فرمایا میں نے پتہ تو سویر دا لاشاں چک چک کے تھک گئے ہیں، تیرا میرا وعدہ رہا ہوں میرے بعد تینوں کوئی سوار نہیں اٹھانا پوے گا، ایک باری کربلا لے جا۔ گھوڑے نے عرض کی تھی اللہ میری وفات شک ہو رہی ہے، تجھے ابراہیم دی چھری بول سکتی تے تیرے محمد دے واسطے مکے تے مدینے دے پتھر کلمے پڑھ سکتے تے میں نہیں بول سکتا، دو گھڑیاں بولا دی توفیق دے میں محمد دے دوترے نہ دو گھلاں کرا۔ انہیں عرض کی تھی سونیا صحابے کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا تے میں تے ساری زندگی مصطفیٰ دے دوترے دے قدمہ نہ لگا رہا، میری وفات شک تے نہ کرو۔ فرمایا ٹردہ نہیں، گھوڑے آپ تے جواب نہ دیتا پر مڑ مڑ خیمے وال ویکھے۔ پھر امام نے جدو خیمے وال مڑ کے ویکھیا، تیاں والے ہو سکینہ نو ہوش آ گیا ہے، حسین دی پردہ دار بیٹی آپ دے خیمے دی اوٹ چ کھڑی ہے، پر انہیں خیمے دے وچوں اپنے نکے نکے ہاتھ جوڑ کے باہر نکالے نے۔ تے سکینہ رو کے بھی آخ دیے بابا یا جیم نہ جایا، بابا سکینہ مر جائے گی، میرے امام زمین تے آ گئی۔ سکینہ کہری وہ گھوڑے آئے جے نہ جاویں، میرا ویر اکبر گیا نہیں آیا، میرا چچا یا باؤس گیا نہیں آیا، میرا ویر قاسم گیا نہیں آیا، بے اجے نہ جاویں، میں تے اجے بابا ویکھئی نہیں، اجے تے بابا رج کے ویکھئی نہیں۔ میرے امام نے سینے نہ لگایا، فرمایا نہیں سکینہ ندیے چھپ کر جاؤ، انج نہیں کریدا۔ سکینہ گھٹ کے جب ماریا کہن لگی بابا پردیساں وچ لے آ کے تیاں نال بھی انج نہیں کریدا، بابا نہ جایا جے میں ابو کنوں آکھاں گی، نہ کدے نال مدینے جاواں گی، نہ کدے سینے دے سواں گی۔ فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی، عرض کر دی امی نال تے اصغر سوندا ہے۔ فرمایا نہیں سکینہ نی کربلا تے قانون بدل گئے نی تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک میرے نال سویا کرے گا۔ ہاتھ جوڑ کے روندی ہے اولادہ والے ہو، ادھی رات رات گزر گئی جائے، ہن تساں گھر جانا پتر ستے ہون گئے، اج بھی دھیاں پیواں دیاں رواں اڈیک دیاں نے، اج بھی کدے اپنی بہن بھائی جڑک مارے تے بڑے راج باپ تڑپ جاندا ہے، کہندا ہے خبردار میری دھین کو جھڑک نہ مارے، اے تو آڈا کچھ نہیں کھاندی، اے دا پیو اجے جوندا ہے، انہاں دھیاں نو پیواں تے بڑے ماں
مان دینے اج بھی عید دا دیاڑا ہو جائے اے اپنے ویراں تو نہیں مگدیاں اے وڈیرے پیواں تو مگدیاں نے انہاں نوں پتہ ہوندا ویر انکار کر لیندے نے تے پیو دیاں نوں کدی انکار نہیں کردے انہاں دیاں نوں پیواں تے بڑے مان ہوندے نے او دعا کریا کرو کسے دا باپ نہ مرے کسے دا باپ نہ مر جائے میاں جاں فرما دے نے ماں مرے تے ماں پہ مکے دے تے ویر مرنے بیڑا ویلاواں تے باپ مرے محمد بخشا تے مک جاواندا جے میلا سیدہ سکینہ روئی جا رہی کہن لگی بابا میں مدینے کھدے نال جاواں گی کہن لگی بابا مینوں تاسو یتیم کنوں آکھ دینے فرمایا نہیں سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا میں جو سارے پہ آکھ دینے سکینہ یتیم ہو چلی ہے فرمایا نہیں سکینہ نہیں جدا باپ مر جائے او بچہ یتیم دائی سکینہ گھٹ گئے جب ماں رہے کہن لگی بابا یتیم نہ کرے آجائے بابا یتیم ہو جان او دیاں کندہ نہ لگی کے روندیاں ہونے جنہ دیاں دے باپ مر جان او دیر نکرچ بے کے روندیاں ہونے بابا میں کتھے جاواں گی جنہ دیاں دے باپ مر جان او دے ویراں کھل جاندیاں ہونے میں کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب آرہا سکینہ نو خیمے چلے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین تے نہ گر جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ اولادہ والے سویرے کماں تے جاندے ہو بچے لتاں نو چمٹ دینے ماما کھچ کے اتار دیاں بچے چیخ مار دیں ساڑھے بچے نو پتہ ہوں دا شام بلے ابو یا جانے او پھر بھی رون دینے او کیویں روئی ہوئے گی جنوں پتہ ہے ابو یا نہ کوئی نہیں سکینہ رو کے کہن لگی پھوپھی اماں دو گھڑیاں ابو بیخ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا کہن لگی شالا مرننا تے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا نوجوانوں بسم اللہ امام علی مقام نے سجدے چ اپنا سر قربان کرایا تے فرشتیاں دیا ہزارہ سالہ دیا عبادتاں دا مان ہی توڑ دے انی عالم ما لا تعلمون دی تفسیر فرشتیاں نو اج خبر ملی کہ رب نو تسبیحاں پڑھن والے فرشتے نہیں چاہیے رب نو انج دے یار چاہیے نے جڑے او دے نام تو پتر قربان کر کے انہاں ہی سجدے کری جاندے ہیں نوجوانوں میرے امام دا سر اقدس جدو یزید دے دربار پہنچا امام ابن کثیر نے لکھا البدایہ والنہایہ میں کہ یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور ایک صحابی وڈیرے جو بیٹھے تڑپ کے فرمان لگے ظالمہ نہ مارو انہاں ہونٹاں میں نبی نے چوم دیا ویکھے یزید کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندا فرمایا ظالمہ صحابی دا ادب کرنا ہے تو او دا کردا ہی نہیں جڑا محمد دے موڈے تے کھڑ کے جوان ہوئے ہیں امام زین العابدین جدو بیڑیاں پا کے قیدی بن کے آئے نا یزید کے دربار سے کہنے لگا ویخ تیرا باہر گیا میں جت گیا آپ نے فرمایا کس طرح کہنے لگا تیرے باپ دا سر تھالے جت میں تخت دے بیٹھا جدو دمشق دی جامع مسجد جمعہ دی اذان ہوئی اشہد ان محمد رسول اللہ دی آواز آئی نا امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دینے والے تینوں محمد دی قسم تھے چپ کر جا چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان وچ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے یزید تو گل نہ پڑی کہنے لگا نانا تے تو ہڈا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جیت گیا
کہنے لگا کیویں؟ فرمایا ظالمہ میرا ابو کو تیرے تخت نہیں لڑے ہے۔ فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا نبی دے موڑیاں تے بیٹھ جائے۔ فرمایا میرا بابا تے کسی پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے دے۔ تے یزید کہنے لگا لڑیا کیوں؟ فرمایا تو چاہتا تھا نانے دی اذان بند ہو جائے، حسین چاہتا سی اذان ہوئے۔ فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے، تے اذان اج بھی حسین دے نانے دی ہو رہی، اذان کل بھی حسین دے نانے دی ہونی، تے جب تک مسجد مینار چوں اذان دی آواز آندی رہے گی یزید ہارے رہے گا تے حسین جتے رہے گا، کیونکہ یزید دا مقصد ہار گیا، حسین دا مقصد اج بھی زندہ ہے۔ ہار دے او جنہ دا نسب العین تے مقصد ہار جائے، جت دے او جنہ دے مقصد تے نسب العین جت دان۔ یزید دا مقصد تے نسب العین ہار گیا، حسین دا مقصد تے نسب العین جت گیا۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے۔ نوجوان کرے کہ منقبہ سنا دے، مگر چکے میں برے والا پہنچنا ہے، ہم آگے منقبہ سنان والے انشاءاللہ دونوں رج رج کے سنان گے۔ ایس بیلی دا موبائل بھائی چوری ہو گیا، مہربانی فرماؤ۔ تو اللہ تبارک و تعالیٰ تو توفیق دے وے، موبائل نہ کڑیا کرو تے کوشش کریا کرو۔ دیکھو نا کوئی محفل چ ثواب لے کے جاندا ہے، کوئی جتیاں لے کے جاندا ہے، کوئی موبائل لے کے جاندا ہے، کوشش کرو ثواب ہی لے کے جایا کرو بھائی۔ انہاں دا موبائل واپس کر دیو، میں چنو تو آئے نے تواڈے مہمان۔ حاضرین گرامی